سادا لك دم بري ایک دم سجن سادا لك دم بري اسا ایک دے مارے مردے ایک دے پچھے اسا جنم گوایا گوایا ایک دے پچھے اسا جنم گوایا چور بنے در در دے وہ لگیا دا او قدر کی جان جڑے محرم ناہی سر دے او کیوں دھکے کھاون باہو کھاون باہو جڑ طالب سچے در دے Ooh.